اللہ میں دعا کرنا وا جنہیں بندے آئے نے میرے سمیت نہ سارے نو مکہ بھی دکھا دے مدینہ بھی دکھا دے وہ جانا جے مکے کے نہیں جانا اللہ سارے نو مکہ دکھا دے اللہ اللہ کڈا سونا اللہ پاک دا دوبارات جنو سارا جگ ویکھدا اے کڈا سونا اللہ پاک دا دوبارات جنو سارا جگ ویکھدا اے ساڈا او دے بینا ہوندا نہیں گزارات جنو سارا جگ ویکھدا اے اور ساڈا نہیں ہوندا پائی گل سدھی ہے اور بالکل واضح گل ہے ساڈا بیت اللہ تو بغیر گزارا نہیں وہ ہور نے جڑے قبراں دا طواف کر کے ساری پھر دے نے وہ ہور نے جڑے قبراں تو مٹی چک کے خاک شفاف بڑائی بیٹھے نے وہ ہور نے جڑے درباراں تو نمک چک کے تے بخت بلند کیتی پھر دے نے اللہ دے فضل و کرم دے نال اسی مٹی دیاں ڈھیریاں دا چکر نہیں کر دے اسی مٹی دیاں ڈھیریاں تے طواف نہیں کر دے اسی اللہ دے گھر دا طواف کرنے اور میرا عقیدہ اور میرا ایمان ہے کائنات میں جو کسی بھی قبر کی ڈھیری کا چکر لگائے گا وہ چکر ہی رہ جائے گا اگر چکروں کا اجر ملے گا تو صرف بیت اللہ کے چکروں کا اجر ملے گا باقی چکر ہی رہ جائے باقی سارے چکر کوئی جتھے مرضی کٹ لو جے چکران دا ثواب ملنا ہے تو صرف بیت اللہ دے چکران دا ملنا ہے اس واسطے کہنے آؤ کڈا سونا اللہ پاک دا دوبارہ تے جنو سارا جگ ویکھدا اے ساڈا او دے بینا ہوندا نہیں گزارا تے جنو سارا جگ ویکھدا اے اللہ اللہ دوروں دور مکے اندر دوروں چل کے تے لوگ بڑے آئے نے اللہ دیاں رحمتاں نے کیتے ہوئے سائے نے اللہ سانو بھی دکھا دے دوبارہ تے جنو سارا جگ ویکھدا اے اللہ اکبر اللہ